علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پہلی بات یہ ہے، شیر پنجاب مولانا منظور احمد صاحب حافظہ اللہ تعالی اچھا گمان ہی کرنے ہیں کہ شاید انہوں نے کوئی پرسنل مجبوری بن گئی ہوگی، یہ کیا جا سکتا ہے، شاید کوئی مسئلہ بن گیا جس وجہ تو نہیں پہنچ سکے۔ وہ مسائل ہوندے نے انسان دی زندگی دے اندر، تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو بھی کسی واسطے رکھو اچھا گمان ہی رکھو۔ باقی یہ بات ضرور جے کہ اللہ تعالیٰ تہاڈا آنا ضرور قبول فرمائے گا۔ اگر انسان اللہ دی رضا واسطے آیا ہے، اللہ نو راضی کرن واسطے آیا ہے، ذہن چ بات ہے کہ اللہ دے بدلے سانو جنت عطا فرما دے وے، میرا ایمان عقیدہ ہے کہ انسان دے عمل نو اللہ ضائع کردا نہیں، کیونکہ انسان انما الاعمال بالنیات، ہر انسان دے عمل دا دار و مدار او دے نیت ہے۔ اگر تہاڈی نیت ہے کہ اسی اس پروگرام نو اس واسطے اٹینڈ کرنا ہے کہ قرآن و سنت دی بات ساڈے دلاں تک پہنچ جائے تو یقیناً پہنچی۔ ہن اگلی بات ہے عمل دی۔ اگلی گل کیڑی ہے؟ ہن ایسا سوچنا ہے کہ اسی عمل کنا کرنے ہیں۔ میں تیو جی چار گلاں کرنیاں نہیں اصلاحی تو دعائیں کرنی کہ اللہ تعالیٰ ساڈی جنت سدھی کر دے وے۔ کیوں کہ ساڈی ہر عبادت دا مرکز محور اگر کوئی چیز ہے تو فقط کیا ہے؟ جنت۔ الحمدللہ الحمدللہ رب العالمین، والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ رب باجو محرم کوئی نہیں، دل دے حال دا رب باجو محرم کوئی نہیں، دل دے حال دا رب یارو پتھر چ کیڑے پال دا، سپ شیر شیگ ہے جو چیزاں موزیاں انہاں نو بھی رب دیندا تازی روزیاں۔ ہن ہرس نال بھرنن سان گھرانو، ہن ہرس نال بھرنن سان گھرانو، تازی روزی دیندا نت جانورانو۔ کون؟ اچھی بولو کون؟ اللہ۔ ہن ہرس نال بھرنن، اے ہرس تے حوث صرف انسان نو لگی ہوئی ہے، میرا کل کی بنے گا، کل میرا کی ہوئے گا، کل میرا وارث کون بنے گا، روٹی کتوں کھاواں گا۔ اے ہن ہرس نال بھرنے انسان گھرانو، تازی روزی دیندا نت جانورانو، نگے وچ رکھدا تیرا اللہ میرا اللہ، پوری کائنات دا خالق و مالک
کو رازق و داتا نگے وچ رکھدا سب کالے گورے نو نگے وچ رکھدا سب کالے گورے نو ساڈے والے گھلیا مدینے والے نو اور دل چاندہ صفت کراں اس پیر دی اور جس دی ہے انگل یارو چان چیر دی اور دل چاندہ صفت کراں اس پیر دی جس دی ہے یارو انگل چان چیر دی ایڈا سونا نبی سونا با کمال جے دنیا ویچ اس دی نہیں کوئی مثال جے اور 14ویں دے چان بھاویں لکھا ہون کا ایک پاسے نبی پاک جے گلون کا روشنی چنہ دی کٹی ہووے ہون نو کدی نہیں ہو پہنچ دی نبی دے سون نو اللہ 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 درمیانہ کہتے ہیں سی نبی پاک دا مجلسان دے وچ سی دورو سے آپ دا سونی سی پہچان سونے سردار دی دوروں شکل سونے دی سی ٹھاٹھا مار دی عام داڑی کالی داڑی پھبی نبی پاک نال سی صحابہ کہندے ویچ 19 بگے وال سی نبی نو صحابہ نال کنا پیار ہے اللہ دی قسم اللہ دے نبی دے صحابہ نبی دی ایک ایک ادا نو نوٹ کر رہے ہیں ہائے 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 نبی دا اٹھنا نبی دا بیٹھنا نبی دا کھانا نبی دا پینا نبی دا سونا نبی دا جاگنا نبی دے شب و روز ایام زندگی دا ایک ایک لمحہ اللہ دی قسم صحابہ نوٹ کر رہے ہیں اور حدیث بیان کر رہے ہیں کالی داڑی سونی داڑی پھبی نبی پاک نال سی صحابہ کہندے ویچ 19 بگے وال سی لبا نبی پاک سنے کترام دے کترا کے لبا غٹا نال لام دے والا دیاں صفتانی مکن والیاں والا دیاں صفتانی مکن والیاں کنہ دی کنونیاں تو زلفہ کالیاں آم چٹا بانا پالندے آم چٹا بانا پالندے تیرے میرے حضور سی چانن جاندہ یارو پھر دور دور سی ہر قسم دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے انگنت درود و سلام اس مجسم رحمت پیکر محبت ہستی واسطے جنہوں نے اللہ تعالیٰ نے اس کائنات تے رحمت للعالمین بنا کے مبعوث فرمایا ہے اور جنہاں دے ذریعے اس کائنات تے رہنے والے لوگاں دی ہدایت و رہنمائی دا بندوبست کیتا ہے زیادہ وقت میں اپنے ویران دا نہیں لواں گا انشاءاللہ العزیز تھوڑے ٹائم دے اندر اپنی بات نو میں انشاءاللہ ختم کروں گا لمبی چوڑی بات کو نہیں چند اصلاح دیاں باتاں نے ذہن چسائیں بات رکھنا ہے پہلے میرے محترم میرے بیٹا قاری عمران الناصر صاحب بات کر رہے سی مسلک حق اہل حدیث الحمدللہ سن فخر ہے اس بات ناز ہے کہ اللہ تعالیٰ نے سنو ایسا سچا مسلک عطا فرمایا جس مسلک دا نام مسلک اہل حدیث ہے جدی حقانیت دے اندر کوئی شک و شبہ دی گنجائش نہیں ہے اگر اس اس بات نو دیکھئے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے اس دین نو پھیلایا ایک کوئی بات لے کے آئے نے لمبی چوڑی بات نبی کائنات نے کیتی نہیں لمبی چوڑی گالی کو نہیں کیتی ایک کوئی بات صحابہ دے یعنی کہ مشرکین مکہ دے سامنے رکھیے قولوا لا الہ بولو لا الہ ایک کوئی گل کیتی ہے اس تو اگے گالی کو نہیں کیتی اے دے اتے نبی صلی اللہ علیہ وسلم نے پتھر کھادے نے اے دے اتے نبی نے گالیاں برداشت کیتیاں نے اے دے اتے نبی صلی اللہ علیہ وسلم نے تانے برداشت کیتے نے اے دے اتے لوکاں نے آقا علیہ السلام دی بیٹیاں نو طلاقاں دے دیتیاں نے اسی دین دی واسطے کی کیتا ہے سوائے لڑائی جھگڑے تو اساں کی کیتا ہے سوائے دشتو گریبان ہومن تو علاوہ اساں کی کیتا ہے اسی کی کر رہے ہیں
نبی پتھر کھا رہے ہیں لوگاں نو قریب کرن واسطے. نبی صلی اللہ علیہ وسلم تانے سن رہے نے لوگاں نو قریب کرن واسطے. نبی میں سن رہے ہیں لوگاں نو قریب کرن واسطے. اور ایک دن میں پڑھیا سیرت دی کتاب دے اندر نبی رو رہا ہے. کنے ایک پتھر لگے نے کدی اٹھا تاریخ دے ارواق جا کے اللہ دی قسم تنو پتہ چل جائے. اٹھا سیرت انسائکلوپیڈیا ادارہ دارالسلام دی لکھی کتاب سیرت دا نچوڑ انہوں نے کڈیا. رحمت مجسم نو پتھر وجے کنے کے پتھر مارے کنے کے مارے نبی کائنات دا جسم لو لوہان ہو گیا. آقا علیہ السلام دے جسم دے وچوں خون دیا تطیریاں چل رہی نے. رحمت مجسم صلی اللہ علیہ وسلم بے ہوش ہو گئے نے. آقا علیہ السلام بیت اللہ دے نال ٹیک لگا کے بیٹھے نے. آسمان تو جبریل آ گیا ہے. سونے کیوں رو رہے ہیں؟ فرمایا جبریل رونا تو اس گل دا عمدہ پہ ہے میں سمجھا کے تھک گیا ہے سمجھن دا نا ہی نہیں لیندے پہ. میں تو سمجھا کے تھک گیا. پتہ نہیں میری گل دے اندر اثر کیوں نہیں لے رہے. میں محمد تا چاہنا جہنم دی اگ تو بچ کے جنت دے وارث کیوں نہ بن جان. اج اسی ایک دوسرے نے جہنم دا بالن بنا رہے ہیں. نبی پتھر کھا رہے ہیں سانو جوڑن واسطے. آقا علیہ السلام نے جبریل آخدے نے سونے چپ کرے نا ذرا صحیح حدیث دا حوالے دا ذمہ دار ہاں. فرمایا سامنے درخت نظر آ رہا جی؟ فرمایا جی آ رہا مینوں. فرمایا ذرا انہوں بلاؤ نا اپنے وال. حدیث دے الفاظ نے کہ نبی کائنات نے درخت نو بلایا. درخت چلدا ہویا نبی دے قدماں دے اندر آ گیا. نبی کائنات دے قدماں دے کول درخت آ گیا. آقا علیہ السلام نے جبریل آخدے نے سونے انہوں کو واپس چلا جائے. درخت نو نبی نے آرڈر کیتا درخت واپس چلا گیا. فرمایا اللہ دی حقانیت دی نشانی بہت ہے. فرمایا جبریل دل میرا بڑا دکھی سی اللہ نے مینوں نشانی دکھا دیتی ہے میں ہن پھر ترو تازہ ہو گیا. اور ایتھے بس نہیں میں حدیث دے اندر پڑھیا اللہ دے پاک پیغمبر پتھر کھا کے آئے نے. آپ دی بیٹی دوپٹے دیاں ٹاکیاں پاڑ دی پئی. دوپٹے دیاں ٹاکیاں پاڑ کے نبی دے زخم صاف کر دی پئی. کدی نبی دے چہرے نو صاف کر دیے کدی بے صلی اللہ علیہ وسلم دے جسم عطر نو صاف کر دیے. آقا علیہ السلام دا جسم صاف کر رہی ہے. نالے بیٹی کہندی بابا تانوں کیوں مار دے نے بابا تانوں کیوں مار دے نے روزانہ تازے زخم رہ کے آندے ہو. اللہ دے رسول فرماندے نے بیٹا تیرا بابا ایک کوئی گل کرتا ہے کہ لا الہ الا اللہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں. اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں. اللہ تو علاوہ بگڑی بناؤن والا کوئی نہیں. اللہ تو علاوہ بدی چھٹی دا مالک کوئی نہیں. اللہ تو علاوہ خزانے دا مالک کوئی نہیں. بیٹا بدلے جو میں پتھر مار دے ہیں. اگو بیٹی کہن دی بابا تسی سانو کہہ لیا کرو کھاں بابا تو سانو سمجھا لیا کرو. کیا بیٹا اللہ نے میری ذمہ داریاں لگا چھوڑیاں نے. میں محمد جدو تک میرے جسم دے اندر جان ہے میں لوگاں نو دین دی تبلیغ کر دے ہی رہوں گا. ہائے ہائے اسی اس نبی دے پیروکار ہیں. اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں تے کسے نہیں آگیا جتو لنگ دا گیا رنگ لون دا گیا جتو لنگ دا گیا رنگ لون دا گیا جڑے آند گئے نیڑے باندھ گئے سینے لا کے محمد رنگیندا گیا. جڑے آند گئے نیڑے باندھ گئے سینے
सीने ला के मुहम्मद रंगींदा गया। ओ ईमान वालिया, ओ तेरे मेरे पीर ने ते उन्होंने कुछ नहीं आख्या जिन्हें अल्लाह दे नबी दे बेटियां नु तलाकां दे छोड़ियां ने ना। अबू लाहब आया है अल्लाह दे पाक पैगंबर दा चचा सक्का चाचा अबू लाहब आके अपने बेटियां नु कहंदा है उतबा उतैबा तुहाडे घर मुहम्मद दियां बेटियां ने, मुहम्मद दियां धियां नाल तुहाडा निकाह हो गया है। फरमाया जी हाँ बाबा जी हाँ। फरमाया मैं चाहना मुहम्मद दियां धियां नु तलाक दे दो। अल्लाह, मुहम्मद दियां धियां नु तलाक दे दो, मुहम्मद दियां बेटियां नु तलाक दे दो। क्या बाबा तेरा सर तेरा हुक्म से रखा ते आ गया, जिवें तू कहेगा उवें असी करांगे, जिवें तू आखेगा उवें असी करांगे। अल्लाह दी कसम मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम घर दे अंदर, आप दी बेटियां घर दे अंदर, आप दी बीवी घर दे अंदर पैगाम आया कि अबू लाहब दे पुत्रा ने तुहाडियां धियां नु तलाकां दे दित्तियां ने। अल्लाह, सोचना सोचना फिर की बीती होगी सैयदा खदीजतुल कुबरा ते। सोचना घर बैठियां धियां नु तलाकां आईयां होणगियां ते की बीती होएगी कौनैन दे ताजदार जनाबे मुहम्मद ते। मैं अक्सर ना हर जगह ते एक तराना गाउंदा ना, मेरे दिल दी तमन्ना हुंदी है, तड़प हुंदी है, धियां नाल प्यार कीता कर। धियां मापियां दा पैर धो के पींदियां ने, जेड़ा सुख धियां देंदियां ने पुत्तर नहीं देंदे। सारे छड्ड जाणगे अल्लाह दी कसम, धियां छड्डदियां ऐ दिल ने बड़ी प्यारी जी गल कोई, धियां घर मापियां दे रहमतां ने गोंदियां, धियां घर मापियां दे अमानतां ने गोंदियां। मापियां नू दुख आवे बुक बुक रोंदियां, बुक बुक रोंदियां। है बाबा तन क्यों पत्थर मार देने, बेटा इको ही गल कहना ला इलाहा इल्लल्लाह। मापियां नू दुख आवे बुक बुक रोंदियां, रहमत समझ के तेरी जानाल पाल दे। मापे अपनियां धियां नू, वालदैन अपनियां बेटियां नू, मापे अपनियां बेटियां नू रहमत समझ के तेरी जानाल पाल दे। एक एक चीज ओदी रख दे संभाल दे। आ भी मेरी धी रानी दी, आ भी मेरी पुत्र दी, आ भी मेरी बेटी दी, आ भी मेरी बेटी दी। मापे जनाब बेटियां दियां चीजें ही पूरियां करते रह जाते ने ना। रहमत समझ के तेरी जानाल पाल दे। एक एक चीज ओदी रख दे संभाल दे। मापियां दा घर छड्ड, मापियां दा घर छड्ड एक दिन टुर जांदियां। रोंदियां वीरां नू भैणां छड्ड के चलिया जांदियां ने। बाबल रोंदे ही रह जांदे, धियां छड्ड के चलिया जांदियां ने। कोई नुकरे ला के रो रहा है, कोई किते अज भी अल्लाह दी कसम है कि विदाई तू आ रहा सा, अल्लाह दी कसम उत्ते खड़ा बाप रो रहा है, उत्ते भाई रो रहा है। अज बहना दी विदाई दा वक्त आ गया है। धियां नाल प्यार कीता कर, बेटियां नाल प्यार कीता कर। ए दीन दे अंदर धियां दा बड़ा कदर ही ना। मापियां दा घर छड्ड एक दिन टुर जांदियां। मापियां दा घर छड्ड एक दिन टुर जांदियां। धियां घर मापियां दे अमानतां दे गोंदियां, अमानतां दे गोंदियां। बड़ा प्यारा जुमला वीरां दी नजर करन लगा। धोखे ना देवी अल्लाह,
دھوکے نہ دیویں اللہ کسے نو بھی دیاں دے پچھو نہ کولو جڑے دکھی ہے نی دیاں دے دھوکے نہ دیویں اللہ کسے نو بھی دیاں دے پچھو نہ کولو جڑے دکھی ہے نی دیاں دے آج ماں پہ پرنا کے دیندے نے تو ساس بن جانی ہے آج ماں پہ پرنا کے دیندے نے تو سورا بن جانا ہے آج ماں پہ پرنا کے دیندے نے اپنی تھی رانی ادا کسے نہ لاڈو رکھیا ہے کسے نے گڑیا رکھیا ہے کسے نے جناب پٹھانی رکھیا ہے او لاڈا تے پیاراں دے نال سامبیاں تے پھاڑیاں دیاں توڑی جھولی وچ پا دیندے نے آج تو ساس بن کے انہوں ستاؤں لگ پینی ہے اللہ دی قسم اگلے دن فیس بک تے دیکھ گیا ایک بیٹی نو مار دیا انہوں زخمی کر دیتا گیا ہے نا او تو ماں کہندی انہوں مار اللہ انہوں ہور مار ادھو تو بڑے ٹھاٹ نہ پرنا کے لے جانی ہے ادھو تو بڑے پیار نہ پرنا کے لے جانی ہے یہ پتر پرناونا نہیں ہے یہ ساس بڑھنے تو اللہ دی قسم تینوں پتر پرناون دی لوڑ کیڑی ہے کیڑی مصیبت تینوں پئی کروتی پتر پرناون دی جے تو ساس نہ بڑھے ماں بن جائے تو سورا نہ بڑھے پیو بن جائے او نو نہ بڑھے تی بن جائے اللہ دی قسم کراں میں چجاڑے پہ سکدے نہیں پہ سکدے دھوکے نہ دیویں اللہ کسی نو بھی دیاں دے با جڑی میں کر رہے ہیں اللہ دے نبی دی بیٹیاں نو طلاق آ گئی اللہ دے پاک پیغمبر گھر بیٹھے نے آمینہ دے لان رو رہے نے سیدہ خدیجہ دی اکھاں جوان سو آ گئے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے بیٹیو صبر کر جاؤ اللہ اجر بہت عطا فرمائے گا دھوکے نہ دیویں اللہ کسے نو بھی دیاں دے پچھو نہ کولوں جڑے دکھی ہے نی دیاں دے پیر بوئے پان دی اتھرو بغا دیا دکھی بیٹی کھا رہے اللہ دی قسم ماں پیاں دا حال کوئی نہیں ہو پیر بوئے پان دی اتھرو بغا دیا دیا گھر ماں پیاں دے رحمتاں جے ہون دیا آنا ایمان والیا جڑی بات میں دسنا چاہنا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ نے نبی نو رحمت بنا کے بھیجیا ہے اور ایسی رحمت بنا کے بھیجیا ہے ایسی رحمت بنا کے بھیجیا ہے تسی حیران ہو جاؤ گے اللہ دی قسم کائنات چی ہو جا رحمت للعالمین نبی ہے ہی کوئی نہیں پتہ نہیں اساں کی پڑھیا کیڑی سیرت دی کتاب پڑھی ہے میں تے پڑھیا ہے کہ مشرکین مکہ نے نبی نو مارن دی حد کر دیتی ہے ایویں گل ہے سن دے راندے مولویاں کولوں انہاں ستاون دی حد کر دیتی انہاں مارن دی حد کر دیتی زخمی کر دیتا لو لہان کر دیتا انہاں زخمی کیتا انہاں لو لہان کیتا اس حد تک مجبور کیتا کتے بلال اگ دے انگاریاں تے لیٹے ہویا ہے کتے سیدہ سمیہ نو سولی تے چڑھایا ہے کتے سید صہیب نو سولی تے چڑھایا ہے کتے سیدنا عمار نو سولی تے چڑھایا ہے کتے سیدنا یاسر نو سولی تے چڑھایا ہے کتے جناب کوڑے وج رہنے کتے پتھر وج رہنے کتے کو چھو رہا ہے اس حد تک ستایا ہے کہ نبی صحابہ نو کہہ دیتا ہے مکہ چھڑ جاؤ نس جاؤ نکل جاؤ دین بچا لو گھر چھڑ دیو بیویاں چھڑ دیو بچے چھڑ دیو رشتہ دار چھڑ دیو سارا کو چھڑ دیو دین نہ چھڑیا جے گھر چھڑ دیا جے اینا ستایا صحابہ گھر چھڑ کے چلے گئے اس حد تک ستایا کہ نبی صلی اللہ علیہ وسلم اپنا گھر چھڑ کے چلے گئے
میں تاریخ پڑھیا ہے جدو اللہ دے پاک پیغمبر بیت اللہ چھڈن لگے نا ان نظر اٹھائیاں اٹھا کے آخیا بیت اللہ اللہ دی قسم مینوں تینوں چھڈن نو دل نہیں کردا میں تینوں چھڈ کے چلا جاواں میرا دل نہیں کردا لیکن انہاں مینوں مجبور ہی انہاں کر دیتا ہے کہ آج محمد ہجرت کرن تے مجبور ہو گیا ہے اس حد تک ستایا یہ میں پوائنٹ دسنا ہے کہ میں پوائنٹ بیان کرنا ہے اس حد تک ستایا نبی کرو نکلنے لگ گیا نا آپ دی بیٹی سیدہ زینب سارے کو رضی اللہ تعالی عنہا ابو العاص دے گھر سی اللہ دے نبی نے پیغام بھیجا بیٹا میں محمد مکہ چھڑ کے جانا تو جانا ہے تیریاں بہناں بھی چلیاں گئیاں نے تیری امی فوت ہو گئی بہناں تیریاں چلیاں گئیاں نے میں محمد بھی جا رہا ہوں پتر تیرا کی ارادہ ہے کہ ابو تسی چلے جاؤ میں اپنے گھر سکھی ہوں حالانکہ ایڈا سکھ کو نہیں سی گا لیکن بیٹیاں جڑی ماپیاں دا حیا رکھن والیاں نے وہ کدی ماپیاں نو دکھ نہیں دیندیاں اللہ دے پاک پیغمبر روندیاں مکہ چھڑ دیتا آپ دی بیٹی سیدہ زینب کہندی ہے بابا تسی چلے جاؤ میں اپنے گھر دے اندر سکھی ہاں میں اپنے گھر دے اندر ٹھیک ہاں ایمان والیا میری بات نو نوٹ کردہ چلا جائیں میں اللہ دے نبی دی رحمت نو صرف ایک نکتہ بیان کرنا ہے اپنی بات دس کے صرف ایک نکتہ بیان کرنا ہے اللہ دی قسم و نکتہ ہی تیرے واسطے تے میرے واسطے کافی ہو جائے گا کتے بلال اگ دے انگاریاں تے لٹھایا جا رہا ہے کتے نبی دی بیٹیاں نو طلاقہ دتیاں جا رہی نے کتے نبی نو جناب وادی طائف چو مار مار کے پتھر کڈیا جا رہا ہے کتے اللہ دے پاک پیغمبر دی گردن دے اندر دوپٹہ پا کر کے وٹ چاڑ کے انہیں وٹ چاڑے نے نبی دی اکھاں باہر آ گئیاں نے اینا ستایا ہے آخرکار نبی مکہ چھڑ کر کے چلا گیا ہے اللہ اکبر کبیرہ ایمان والیا او ستائے صحابہ اللہ او ستائے صحابہ جدو مکے تو مدینے چلے گئے اٹھاؤ تاریخ دے ارواق پتہ نہیں تو انہوں مولویاں گل دسی کہ نہیں کہت پہ گیا مکے بھوک پہ گی مکے کیونکہ جدے گیا چراغ رنرانی چانن لے گیا نالے وہ جدے کونین دا تاجدار گیا ساریاں رحمتاں کدے گئیاں بولو کدے گئیاں اودے گئیاں جدے اللہ دا نبی گیا رحمت اودے گئی جدے نبی گیا برکت اودے گئی جدے نبی گیا شان اودے گیا جدے نبی گیا انعام اودے گئے جدے نبی گیا سارا کچھ اتھے گیا مکے بھوک پہ گئی مکے بھوک پہ گئی اٹھا حدیث دے الفاظ جا اٹھا سیرت دی کتاب رحمت للعالمین اٹھا کے دیکھ سیرت انسائکلوپیڈیا اٹھا کے دیکھ جدو مکے بھوک پہ گئی اور نہ کیا ہویا کیے اور نہ کیا جدے محمد گیا او دے ساری رحمت چلی گئی اور نہ کیا ہون کی کریے اسے کیا ہون انج کرو چاند بندے کلو او کا دے واسطے جا کے محمد دا ترلا کرن ساڑھے واسطے دعائی کر دے وے اور میرا پوائنٹ نوٹ کرنا جے ایک کون آ رہے نے نبی نو پتھر مارن آلے ایمیں گل ہے بولو ایمیں گل ہے ایک کون آ رہے نے اے بلال نو اگ دے انگاریاں تے لٹاؤن آلے نے ایک کون آ رہے نے اے جنہاں نے 80 سالہ بوڑھی عورت سیدہ سمیہ رضی اللہ تعالی عنہ برچھی مار کے ٹکڑے کر دیتے شہید کر دیتا بے دردی دنال سیدہ یاسر دا قتل کر دیتا شہید کر دیتا اج او مدینے جا رہے نے
مدینے چلے گئے جدوں مدینے ویکھیا صحابہ نے دیکھیا صحابہ دے رنگ غصے نہ سرخ ہو گئے آقا علیہ السلام فرماندے نے کوئی نہیں صبر کرو آون دیو کیویں آئے وفد آیا ہے جی کتھوں آیا ہے مکیوں آیا ہے آگ بگولا ہو گئے اللہ سولے اوہ نے جنہاں سانو گھروں بے گھر کیتا ہے اللہ سولے اوہ نے جنہاں سانو ماریا ہے اللہ سولے اوہ نے جنہاں ساڑے گھر کھولے اللہ سولے اوہ نے جنہاں سانو تتپدی ریت تے لٹایا ہے اے وہی لوگ نے فرمایا صبر کرو پوچھتے لہن دو آئے کی میں نے یہ کی لہن آئے نے فرمایا سونے نبی ستے ستائے آئے ہیں ساڑے واسطے دعا ہی کر دے اللہ ساڑے حال تے رحم کر دے بے صحابہ کہندے اللہ دے رسول نہیں نہیں کیا کملے ہو میں نے تو اللہ نے رحمت بنا کے کلیا ہے مان لیا نہ میں نے ستایا ہے مان لیا نہ تو انہوں بھی ستایا ہے مان لیا نہ پتھر مارے نے لیکن میں محمد بد دعا کر سکدا میں پھر بھی انہوں دعا دے کے ہی کلاں گا اللہ انہوں دے حال تے رحم بھی کرے اللہ انہوں ہدایت بھی نصیب فرمائے اور ایمان والا دا سیڈا رحمت اللہ نبی کو پہ آنا ہے اے ہو جا کو نبی آنا ہے کائنات دے اندر ایسا کوئی نبی نہ آیا ہے نہ آنا ہے اور آخری میری چند باتاں پلے بن کے لے جا انشاءاللہ تنہیں فائدہ ہوئے گا نہ لڑیا کر نہ چگڑے کیتے کر ذہن چے بات رکھی کر اگر تو حق نو پہچاننا چاہنا ہے نبی نو پہچان لے حق نو سیاننا چاہنا ہے قرآن نو پہچان لے حق نو ویکھنا چاہنا ہے اللہ تے اللہ دے رسول دی بات نو دیکھ لے اللہ دی قسم تینوں حق نظر آ جائے گا حق دی حقانیت نظر آ جائے گی کیوں صحابہ نے جند جان قربان کر کے ایک کوئی گل تے سکھی ہے اور نبی کو نبی دی امت ہون دا شرف ہی تے سکھیا ہے انہوں نے اپنی جاناں دے دیتیاں نے لیکن نبی دی بات تو اگے پیچھے ہوئے اگے پیچھے نہیں ہوئے انہوں نے کہا جو نبی نے فرما دیتا ہے وہی حق ہے وہی سچ ہے اور نبی صلی اللہ علیہ وسلم کیسا نبی ہے انہاں واسطے بھی دعا کر رہے ہیں جڑے پتھر مار رہے ہیں انہاں واسطے بھی دعا کر رہے ہیں جڑے گانا دے رہے ہیں میں اتھے کی تن مثال دیواں بیسیوں مثالاں لکھاں مثالاں لیکن میں توڑا کیونکہ ٹائم کافی چونکہ ہو چکیا ہے میں اس سے بات اتفاق ضرور کروں گا اور میرے بھائی اس نبی دے بارے کیوں کی کہیں گا جڑا نبی رات دنیا سو رہی ہے نبی جاگ رہا ہے سید عائشہ پوچھ دیئے سونے نبیاں تواڈے پیراں دیا تلیاں سج گئیاں نے ایڈا جاگ دے ہو تیراں دیا پلیاں سج گئیاں نے فرمایا سونیا کیوں اینا جاگنا ہے فرمایا عائشہ میں اپنی امت واسطے جاگنا میں اپنی امت واسطے جاگنا ہاں اے میری امت جہنم دی آگ تو بچ کے جنت دی وارث بن جائے اور ایتھے بس نہیں جے ایتھے بس نہیں سن دے اسی رہنے ہیں آت نو مسئلہ مکا دے ماں گال نو ایتھے مکا دے ماں نبی دی رحمت للعالمین دی میں کیڑی بات کراں اللہ دی قسم سورہ پورا جسم ہی رحمت دا مجسمہ ہے پورا جسم ہی رحمت دا مجسمہ ہے وہ دے شک و شبہ دی گنجائش ہے اپنے بھی آئے سینے نہ لائے بگانے بھی آئے سینے نہ لائے گالا کڈن والےاں نو سینے نہ لایا اور ایتھے بس نہیں آخری بات میدان محشر دے اندر جدو ساریاں دا ساتھ چھڑ دینا ہے ایویں گل ہے اور جاگ دے ہو اور ساریاں دا ساتھ آدم کوڑو دی اولاد جانا ہے اس کی آکھنا ہے میں تھانوں جاندا ایویں گل ہے نوح علیہ السلام کوڑو دی قوم جانا ہے اس کو کی آکھنا ہے میں تھانوں جاندا نہیں صالح علیہ السلام دے کولوں دی قوم نے جانا ہے انہیں کو کی آکھنا ہے میں تھانوں جاندا نہیں زکریا یحییٰ موسیٰ عیسیٰ حتیٰ کہ 1,24,000 کم و بیش نبی سارے ایک کوئی بات کہیں گے یا رب نفسی اللہ سونیا مینوں بچا لے کعبے دے رب دی قسم ہے اوتھے ایک کوئی ہوئے گا اچھی کہہ دے سبحان اللہ اللہ دی قسم ایک ہی ہوئے گا جدو پوری کائنات اللہ لے آکے واہ سونے نبیہ میں تیری عظمت تو قربان جاواں میں تیری عظمت تو جند جان قربان کر دے واں پوری کائنات نو اللہ تبارک و تعالی نبی دے قدمہ دے وچ لے آکے سٹ دے گا
نہیں کہڑے روڑیاں نو پے پھر دیو، کنو لب دے پھر دیو، کہڑے چکرہ نو پے پھر دیو، کنہ دے مگر لگے پھر دیو. پوری کائنات وہ نبی ہے، ولی ہے، وہ کتب ہے، غوث ہے، ابدال ہے، چھوٹا ہے، بڑا ہے، اچھا ہے، برا ہے، امیر ہے، غریب ہے، ساری کائنات نو اللہ تبارک و تعالی کونین دے تاجدار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے لے کے کھڑا کر دے گا. پوری کائنات نبی دے سامنے آئے گی اور ایک کو بات کہے گی، سونیا نبیہ تیرے بغیر ساڑی واہ کوئی نہیں ہو، تیرے بغیر ساڑی واہ. اتھے میں ایک بڑا پیارا جملہ نہ کہہ دے پھر، اور محشر دے دن جدوں، اللہ دی قسم میں اختلاف دا قائل نہیں جے، لیکن میں یہ بات جاننا ہاں واللہ مسلک حق اہل حدیث سچا مسلک جے چھان بین کر کے دیکھ لے تینوں اے دے وچو حقانیت نظر آئے گی، نہ تینوں اے دے چو شخصیت پرستی نظر آئے گی، نہ تینوں اے دے چو کسی اور چیز دی بو نظر آئے گی. اگر کو آئے گی تے فوراں چوک کے پران سیٹ دین گے، او ایک کوئی گال کہن گے نا پہ نا اساں گال سننی تے اللہ دے رسول دی سننی، اساں اس طلابہ کوئی گال سننی. محشر دے دن جدوں دھپ نے ستاونا، تیرا کوئی پیرو تے نظری نہیں آونا. محشر دے دن جدوں دھپ نے ستاونا، تیرا کوئی پیرو تے نظری نہیں آونا. تے دربان جنت دے بوہا نہیں لاؤنا. میں کل حدیث پڑھ رہا سا، اللہ دی قسم حوالے دا ذمہ دارا، صحیح بخاری دی حدیث میں پڑھ رہا سا، اللہ دے نبی فرماندے نے او کائنات دے لوگو میں اللہ تبارک و تعالیٰ دے نبی جنت دے دروازے تے پہنچاں گا، جنت دا دروازہ کھٹکھٹاواں گا، اگر آواز آئے گی کون کون، اگو میں جواب دے گا انا محمد، انا محمد، میں محمد صلی اللہ علیہ وسلم. پھٹ جنت دا دروازہ کھل جائے گا اور فرشتہ کہے گا سونیا نبیہ میں نو ایک کوئی گال کہی گئی سی، جدو تک تیرے کنہ تے اے آواز نہ پہنچے، محمد دا نام نہ آوے، اودو تک جنت دا بوا نہیں کھولنا. تے محشر دے دن جدوں دھوپ نے ستاونا، تیرا کوئی پیرو تے نظری نہیں آونا. تے دربان جنت دے بوہا نہیں لاؤنا، جدو تک محمدی بولو اشارہ نہیں ہونا، جدو تک محمدی اشارہ نہیں ہونا. محمد نو چھڑیاں اچھی بولو گزارا، محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا. اللہ کو دعا اللہ سانو صحیح معنی دے اتے نبی صلی اللہ علیہ وسلم دا پیروکار بنائے، انج دا پیروکار بنائے، انج دا پیروکار بنائے، انج دا پیروکار بنائے. میں ترائے باری ایک گل کی تھی تے گل ایک کوئی کرنی ہے کہ انج دا پیروکار سیدنا انس بن مالک بیان کر دینے، جاگ کے میری حدیث سننی ہے، جاگ کے حدیث سننی، جاگ دے ہو آخری حدیث جے پلے بان لو اللہ دی قسم تھوڑے رونگٹے کھڑے ہو جان گے. کہ انج دا پیروکار بننا ہے. انس بن مالک بیان کردہ نے کہ میں ایک کارے چسی بیٹھے ہیں تے شراب پی رہے ہیں. کی پی رہے ہیں؟ شراب پیندے پہ ہیں. میں پیالے پر کے دیندہ پیا، میں پیالے پر کے دیندہ پیا تے صحابہ پی رہے نے. کوئی کدے پیا ہے، کوئی کدے پیا ہے، کوئی مست ہے، کوئی تشنہ لب تو کسی کے ہاتھ میں جام ہے. کوئی مست ہے، کوئی تشنہ لب تو کسی کے ہاتھ میں جام ہے، مگر اس کا کوئی کرے گا کیا، یہ تو مہکدے کا نظام ہے. اس کا کہ میں جام پلا رہا، بارو آواز آئی توجہ کر،
میرے مسلک دی حقانیت بھی آئے گی، تینوں پتہ چل جائے گا کہ کیویں پیروی کرنی ہے۔ کوئی مست پہ آئے، کوئی نشے وچ پہ آئے، کوئی کڑائی پہ آئے، بارو آواز آئی، لوکو کونین دے تاجدار دا پیغام سن لو۔ صحابی کہندے اسا کان چاہے، اسا کان چاہے۔ خیر ہوئے نبی دا پیغام آ گیا ہے۔ کی پیغام ہے؟ پیغام آیا ہے کہ اللہ نے تواڈے تے شراب حرام کر دیتی ہے، تواڈے تے شراب حرام کر دیتی ہے۔ صحابی بیان کہندا ہے، کہندا مینوں ذات دی قسم ہے جدے قبضہ قدرت ساڈی جان ہے، جن دے ہاتھ جام انہیں تھلے سیڑ دیتا ہے، جدے منہ چوں نے اگا نہیں لگایا باہر سٹیا ہے۔ میں ایک سوال کرنا یار جاندی جاندی ادنا جا فقیراں طالب علم ہاں، مینوں سمجھا دیو او نشہ کیویں اتر گیا یار منٹ تو پاڑے؟ نبی دا پیغام آیا ہے، او گھٹ اگا کیوں نہیں لگیا؟ اور نبی دا جو پیغام آ گیا ہے کہ شراب تواڈے تے حرام ہو گئی ہے، انہاں کیوں نہیں پوچھا کہ چلو یار نبی نو جا کے پوچھا بھی ہے خیر تے اکیاری کیڑی شراب پینی ہے؟ انگوراں دی حرام ہوئی ہے کہ فلانی حرام ہوئی ہے؟ وہ سیباں دی حرام ہوئی ہے کہ جناب فلانی کھجوراں دی حرام ہوئی ہے؟ وہ کیڑی شراب حرام ہو گئی ہے؟ آپا جا کے پڑھے پوچھ اے گھٹ تگا لگا لو نا۔ اللہ دی قسم گھٹ اگاں لگ گیا، او گھٹ باہر آیا ہے اگاں لگ گیا نہیں تو میں میرے بات کہاں گا، نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ غزنمی میں تڑپ رہی، نہ وہ خم ہے زلف عیاض میں میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں؟ مسجد تو بنا لی شبر میں، ایواں کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی تھا برسوں سے نمازی بن نہ سکا۔ تو میرے بھائی سچے پیروکار بن جاؤ، نبی دی قرآن و سنت چلن والے بن جاؤ۔ اللہ کو دعا ہے سی ڈی سینٹر مکہ سی ڈی سینٹر والے فیصلہ آباد تو آئے نے، انہاں کو پورے پروگرام دی سیڈیاں مل جان گیاں جی۔ اللہ تعالیٰ ساڈا آنا بیان کرنا، تواڈے دوست احباب دا محبت کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔